پتہ سارے ہوئی میں انشاءاللہ کچھ مزید توجہ دلانا چاہوں گا حضور دے ذکر کو میلاد کیا ہے. ایک گل اس کانسیپٹ کو کلیئر کر لینا کہ میلاد کا مطلب کی ہے. میلاد مناتے ہیں بھی سنی میلاد مناتے پے بھائی میلاد مناتے پے کچھ کہتے ہیں جی بدعت کرتے پے کچھ کہتے ہیں شرک کرتے پے. ان کا مطلب کی ہے پہلے یہ سمجھ لو میلاد کہنے کیوں نے میلاد کہتے ہیں حضور دی شان کو بیان کرنا. اگر یہ بدعت اور شرک ہے تو پھر معاذ اللہ میرے منہ چ خاک پھر یہ بدعت اور شرک تے اللہ نے بھی کیتا ہے. کیونکہ اللہ نے پورا قرآن اپنے محبوب دی شان دے وچ بیان کیتا ہے کہ حضور دا ذکر کرنا بدعت اور شرک ہوندا تے پھر سانو چاہیے کہ اسی قرآن بھی نہ پڑھیے. کیونکہ اندر جگہ جگہ تے اللہ رب العزت نے اپنے محبوب کا ذکر کیتا یا ایھا المزمل یا ایھا المدثر یا سم القرآن الحکیم انک لمن المرسلین والضحی واللیل اذا سجا الم نشرح لك صدرک ووضعنا عنک وزرک والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین. آپ دے مکان دی آپ دے شہر دی بھی اللہ رب العزت نے قسم کھا دی تھی لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الانسان فی کبد. یعنی اللہ رب العزت نے آپ دی جگہ جگہ تے آپ دا ذکر فرمایا. تے پھر اگر شرک و بدعت ہوندا تے پھر اللہ اپنے محبوب دا ذکر کدی بھی نہ کردا. روحاں عالم ارواح دے سب تو پہلے والے انسان نو پیدا ہی نہیں نہ کیتا. اج انسان اٹھ کے اس طرح دی گفتگو کردا ہے. پڑھے لکھے جاہل لوگ بھی ہوندے نے. پڑھا لکھا جاہل انسان اس طرح دی اگر گفتگو کرے تو ان کا اندازہ لگا لینا کہ ان کی جاہلیت انتہا درجے تک پہنچ چکی ہے. جدو انسان نو رب نے بنایا بھی نہیں سی نا ادو اللہ رب العزت نے اپنے محبوب دا میلاد منایا سی. سبحان اللہ. کتھے منایا سی؟ عالم ارواح جتھے تہاڈیاں میریاں روحاں جڑیاں اس ٹائم مرحبا سونے کی آمد مرحبا منیر کی آمد مرحبا شفیق کی آمد مرحبا کنٹھار کی آمد مرحبا سرکار کی آمد مرحبا آمد مصطفیٰ مرحبا آمد مصطفیٰ مرحبا مرحبا. عالم ارواح دے اندر اللہ رب العزت نے ساریاں روحاں نو جمع نہ کیتا بلکہ انبیاء کرام رسولہ دیاں پیغمبراں دیاں روحاں نو پہلے جمع کیتا. جمع کر کے اللہ رب العزت نے فرمایا الست بربکم کی میں تہاڈا رب نہیں ہاں. اللہ رب العزت اپنے سونے دا ذکر فرمان لگیا میلاد کرن لگیا جڑا اج اسی محفل میلاد دی محفل دے وچ اسی موجود ہے نا سونے دے ذکر دے وچ موجود ہے گئے تے ایک کام تے اللہ رب العزت نے آدم دی اے انسان دی تخلیق تو پہلے کر دیتا سیگا. اسی تے سنت الہیہ اس رب دی بھی سنت نو ادا کر رہے ہیں انبیاء دی بھی سنت نو ادا کر رہے ہیں صحابہ دی بھی سنت نو ادا کر رہے ہیں. اللہ رب العزت نے سب تو پہلے عالم ارواح دے اندر تمام انبیاء کی روحاں نو جمع فرما کے فرمایا الست بربکم کی میں تہاڈا رب نہیں ہاں. سارے نے کیا سی قرآن دا فیصلہ قرآن تہاڈے سامنے بیان کر رہے ہیں. فرمایا قالوا بلا کیوں نہیں اللہ تو ساڈا رب ہے. اللہ نے فرمایا پھر یاد رکھنا تہاڈے سارے تو بعد میں اپنے محبوب نو بھیجنا ہے. سبحان اللہ. تہاڈے سارے تو بعد وچ بھیجنا ہے پہلے نہیں. اے ذکر پہلے موجود ہے. میں تہاڈے سارے تو بعد اپنے محبوب نو بھیجنا ہے تے تسی کرنا کی ہے؟ فرمایا کہ تسی میرے محبوب دی تصدیق بھی کرنی ہے تے میرے محبوب تے ایمان بھی لے کے آنا ہے. سبحان اللہ. اے سارے نبیاں پیغمبراں رسولاں دیاں روحاں نو اللہ رب العزت ارشاد فرما رہے ہیں. اور اللہ رب العزت نے اپنے محبوب دا میلاد اوتھے منایا اور اس کے بعد اللہ دے محبوب نے بھی خود اپنا میلاد منایا. آپ دے صحابہ نے بھی اپنا میلاد منایا. آپ دا میلاد منانا کینوں کہندے نے آپ دا ذکر کرنا. بہت سارے علماء نے حدیث مبارکہ بیان کی نسائی دی ہے. فرمایا کہ صحابہ کرام مسجد وچ تشریف فرما سن مسجد وچ موجود سن اور حضور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا ذکر کر رہے سن. ذکر کیوں کرتے پے سی کیونکہ اللہ قرآن دے وچ فرماتا ہے قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا. فرمایا کہ جدو تہاڈے کولوں تانوں کوئی نعمت ملے تہاڈے تے کوئی فضل ہوے تے تانوں چاہیے کہ تسی اس دی خوشی کرو. اور تسی یہ دیکھو نا حضور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی محفل میلاد دی خوشی علی حسن بھائی منا رہے ہیں. اس تو علاوہ کسی دے ہاں بیٹا پیدا ہو جاتا ہے کسی دے ہاں بیٹی پیدا ہو جاتی ہے کسی نو کوئی گھر جیسی نعمت مل جاتی ہے گڈی مل جاتی ہے رکشا مل جاتا ہے موٹر سائیکل مل جاتی ہے. الغرض دنیا دی کوئی بھی نعمت اگر انہوں مل جاتی ہے تو خوشیاں مناتا ہے. بیٹے والا کی کرتا ہے جناب
وہ جناب اپنے رشتہ داراں نوں سارے نوں اکٹھا کردا ہے کہ اللہ نے میرے یہاں پت دیتا ہے، مینوں بیٹا عطا فرمایا، آج خوشی منائیے۔ کیویں خوشی منائیے؟ لنگر پکاتا ہے، دیگاں دا اہتمام کردا ہے، کھانے دا اہتمام کردا ہے، اس طرح دی گھر نوں سجاوٹ بھی کردا ہے، لائٹنگ بھی لگا دیندا ہے، کتنی خوشی مناتا ہے۔ کیوں؟ اللہ رب العزت نے بیٹے جیسی نعمت عطا فرمائی۔ تے ہن سنیو ذرا توجہ کرنا، اللہ رب العزت نے اپنے محبوب نو پیدا فرما کے پوری کائنات کے اوتے احسان فرمایا، کیونکہ اللہ رب العزت دی محبوب تہاڈے تے میرے نبی جیسی نعمت ود کے کوئی نعمت اس دنیا دے وچ ہو نہیں سکتی۔ لہذا سانو کی چاہیے اسی بھی حضور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ولادت اس دنیا دے وچ آن دی خوشی نو گج وج کے منائیے، رج کے منائیے اور دل کھول کے آپ دی خوشی نو منائیے۔ اے صرف پیشوا، اے صرف فضیلت اور اے سارا جیڑی سعادت حاصل ہے نا، اے صرف سنیاں نو حاصل ہے، کوئی اور ایویں نہیں کردا۔ الحمدللہ اسی حضور دے اس دنیا تے آن دی خوشی ہر سال منانے، پھر جیڑا خوشی مناندا ہے اونوں ملدا کی ہے؟ اچھا اسی خوشی منانے ہیں، اے بعد علی قوم ہے، ساڈے تو پہلے جڑی قوم آئی سی نے بنی اسرائیل، اوندا ایک واقعہ تانوں بیان کر دینا، تانوں پتہ لگ جائے گا کہ تسی اسی کنے خوش قسمت ہے گیا۔ تذکرۃ المحبین دے وچ آندا ہے کہ بنی اسرائیل دا گناہگار شخص ہے سیگا، انہیں زندگی دے اندر کوئی نیک کام نہیں کیتا سیگا۔ ایک مرتبہ تورات لے کے بیٹھا پڑھدا گیا، حضور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے اوصاف آ گئے، تورات، زبور، انجیل، پیچھے جتنیاں قوماں جتنیاں کتاباں آئیاں نا، انہاں دے وچ اس قوم دا تذکرہ اور کریم آقا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا تذکرہ اور آپ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صحابہ دا تذکرہ انہاں دے وچ موجود ہے۔ وہ پڑھدا گیا ایک موقع دے تے حضور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے اوصاف پڑھدا گیا، دل دے وچ محبت پیدا ہوندی گئی، آخر دے وچ جا کے جدوں حضور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا نامی اسم گرامی آیا تے انہیں کی کیتا؟ تورات نوں چکیا، چومیا تے چوم کے اکھاں تے سینے تے لا لیا۔ سبحان اللہ۔ حضور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نام نوں چومیا، بس پوری زندگی دے وچ علماء فرماندے نے انہیں بنی اسرائیل دا گناہگار شخص کوئی نیک کام کیتا ہی نہیں۔ جویں اسی اپنی مثال لے لیے، کوئی نماز نہیں پڑھی، کوئی جمعہ نہیں پڑھدا، قرآن نہیں پڑھدا، نیکی دا کوئی کام نہیں کردا، اوندا ایویں مثال لا لو بھی اس قوم تے جتنی بھی عبادت دے کام سن انہیں کوئی کام نہیں کیتے سن، صرف ایک ہی کام کیتا۔ کبھی زندگی دے وچ اوندے دل دے وچ ایک گل آئی کہ میں تورات تے پڑھ کے ویکھاں، تورات دے وچ جدوں یہ سارا معاملہ پڑھ لیا، حضور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی محبت دل دے وچ بیٹھی، آپ دا نامی اسم گرامی نوں چم کے سینے نال اکھاں نال لا لیا، اس تو بعد کتاب نو رکھ دیتا۔ کچھ عرصہ گزرن تو بعد ان کی وفات ہو گئی، اس دنیا تو چلا گیا، گناہگار سی، اس دنیا تو چلا گیا۔ اللہ رب العزت نے انہوں موت دے وقت ایمان دی دولت نصیب فرما دی۔ خواب دے اندر کسی نے دیکھیا، اج اسی محبت کرنے ہیں نا حضور دی ذات دے نال، علی حسن بھائی نے محفل میلاد دا اہتمام کیتا، حضور دی محبت دے نال انہاں دی علامت اور انہاں دی محبت ظاہر ہے کہ انہاں دی محبت کس قدر ہے کہ حضور دی ذات مبارکہ آپ دی ولادت باسعادت دی خوشی دے اندر اپنے گھر دے وچ محفل میلاد دا اہتمام کر کے بیٹھے نے اور آپ دا ذکر سنان دے واسطے بیٹھے ہوئے نے۔ لہذا انہیں صرف آپ دی محبت دل دے وچ بٹھائی، آپ دے نامی اسم گرامی نوں چومیا، اکھاں تے لایا، سینے نال لایا، اللہ رب العزت نے عطا کی فرمایا، اس بندے نوں گناہگار بندے نوں ایمان دی دولت نصیب فرمائی۔ جدوں مر گیا بعد دے وچ کسی نے خواب دے وچ ویکھیا جنتی لباس پایا ہویا، جنتی حلاب پایا ہویا، جنتی تاج سر تے سجایا ہویا، بڑا خوبصورت نوجوان۔ وہ پوچھنے والے نے کہا بھی تو تے بڑا گناہگار سی، تیرے نال کی ہویا؟ تینوں تو میں دیکھ رہا کہ تو جنت وچ ٹہلدا پھردا ہے۔ وہ کہنے لگا گل بالکل اس طرح ہی ہے، لیکن میں ایک مرتبہ تورات دے اندر اگلی آن والی قوم، آخر نبی آخر الزمان جڑے کہ ساڈے نبی تو بھی افضل نبی نے، انہاں دا تذکرہ، انہاں دی امت دا تذکرہ، انہاں دے صحابہ دا تذکرہ، انہاں دے فضائل و کمالات میں اپنی کتاب دے وچ پڑھے۔ جدوں میں حضور دے اوصاف پڑھنے شروع کیتے، میرے دل دے وچ محبت بڑھتی گئی، میں پڑھدا چلا گیا، آپ دی محبت میرے دل دے وچ گھر کرتی چلی گئی، میں پڑھدا چلا گیا، مینوں مزہ آندا چلا گیا، مینوں سرور آندا چلا گیا، میں پڑھدا گیا۔ جدوں حضور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا نامی اسم گرامی میرے اکھاں دے سامنے آیا، میرا دل کیتا مینوں چوم لواں، میں چوم لیا، اکھاں تے لا لیا، سینے تے لا لیا۔ بظاہر میں اپنی زندگی کے اندر کوئی بھی نیک کام نہیں کیتا، لیکن جدوں میں حضور دا نامی اسم گرامی چوم لیا نا، اللہ رب العزت نے میری ادا پسند آ گئی، اللہ رب العزت نے میرے سارے گناہوں معاف فرما کے وقت رخصت مینوں ایمان دی دولت عطا فرما دی۔